السلام علیکم۔ وعلیکم۔ دوستو، کی حال جی؟ سناؤ، ٹھیک او؟ ٹھیک ٹھاک۔ ایہہ کاہدی تیاری کردے پئے او؟ ایہہ برسیم شٹالا بیج۔ شٹالا؟ ہاں جی۔ اچھا، یعنی کہ ایہہ برسیم اگان واسطے ایہہ سب توں یعنی کہ بہترین موسم اے ایس ٹائم۔ ہاں جی، ہاں جی۔ زیادہ اگیترا تے نہیں؟ نہیں، نہیں، صحیح اے ٹائم۔ صحیح ٹائم۔ ہاں جی۔ ایہہ سپیشل تسیں ایہدے واسطے رکھی دی، پہلے ایہہ چ کی اگایا دا سی؟ پہلے ایہدے چ پٹھے ہن، چری۔ چری؟ ہاں جی۔ اوہ یعنی کہ تسیں وڈھ لئی اے؟ ہاں جی۔ تے اس توں بعد ایہہ تسیں ہن شٹالا اگانا اے؟ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے۔ تے ایہہ ماشاءاللہ سانوں ادھر ذرا بریف کرو کہ ایہہ تسیں سولر پلانٹ لگایا دا اے۔ ہاں جی۔ سانوں دسو ذرا دوستاں نوں کہ ایہہ سولر پلانٹ اے۔ ہاں جی۔ ایہدی تہانوں ضرورت کس طرح پیش آئی اے؟ کسے نے مشورہ دتا سی یا ویسے تہاڈے پہلے ذہن چ سی؟ ایہہ وڈا لڑکا سی ملازم۔ اچھا۔ فوج چ، تے اوہنے کتے ادھر ویکھیا نا۔ ہاں۔ تے اج توں کوئی تقریباً سال پہلے اوہ آکھدا سی۔ اچھا۔ کہ سولر آلی موٹر لائیے۔ ہاں۔ تے میں کہیا کہ جنا تک کتے کوئی نزدیک دیکھاں گے نا تے فیر تجربہ نہ ہو جائے، نہیں تے فیر لاں گے۔ ٹھیک اے۔ تے اوہ ایس دفعہ یعنی کہ گرمیاں چ نا لایا۔ ایہہ کنی دیر ہوئی لگایا تقریباً؟ تقریباً 4 کو مہینے لا لو۔ 4 مہینے ہو گئے۔ ہاں جی۔ یعنی کہ تہاڈا کہن دا مطلب اے کہ منجیاں دا ایہہ پہلا سیزن ای اے تہاڈا ایس سولر تے؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہہ تسیں پیٹر وی نال ای لگایا دا اے؟ ہاں جی۔ تے نال ای تسیں سولر دا بور کرایا دا اے۔ ایہہ بور تسیں علیحدہ کرایا سی فیر؟ علیحدہ کرایا دا۔ ہاں جی۔ اچھا، ایہہ سولر آلا بور کنے انچ دا جے تے دوسرا جیہڑا پیٹر آلا اوہ کنے انچ دا جے؟ ایہہ جیہڑا پیٹر آلا اے، ایہہ تقریباً کوئی 50 کو فٹ اے۔ اچھا۔ تے ایہہ وی اونا کو ای ہو جانا سی، ہن جے کوئی 42، 43 فٹ اے۔ یعنی کہ تسیں 40، 42 فٹ تے، یعنی کہ ایہہ ساڈی خوش قسمتی اے کہ ساڈے علاقے چ پانی نزدیک اے اوتھے۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، تے ایہدا جیہڑا پائپ اے، اوہدی کنی موٹائی کنی جے پیٹر آلے دی تے دوسرے سولر آلے دی؟ سولر آلے دی تے ڈلیوری یعنی کہ 3 انچ ای اے۔ اچھا۔ تے پیٹر آلے دی 4 انچ ای اے۔ پیٹر آلے دی 4 انچ اے۔ ہاں جی۔ تے اوہدا 4 انچ آلا اوہ لوڈ نہیں کھچدا کیہڑا، سولر جیہڑا؟ نہیں، ایہہ موٹر یعنی کہ وڈی ہوئے نا، ہاں۔ تے فیر اوہ 4 انچ ای ہو جاندا۔ وڈی موٹر وی چل جاندی اے ایتھے؟ ہاں جی۔ ایسے اینی کو جنی بجلی ایہہ حاصل کر رہیا ایسے موٹر واسطے، ایتھے اگر موٹر چینج کر دتی جائے، ہاں جی۔ اوہنوں وی ایہہ تہاڈا کہن دا مطلب چلا لے گا؟ نہیں، چلائے گا، بہرحال اوہ تھوڑا فیر یعنی کہ اوہ پریشر کم ہو جائے گا۔ پریشر کم ہو جائے گا۔ اچھا۔ ہاں جی۔ تے جدوں دھپ صحیح ہوندی اے، فیر پریشر چ تے عام جدوں بدل ہو جاندا، کنا فرق پیندا اے؟ ایہہ تقریباً کوئی تیسرا کو حصہ پانی گھٹ جاندا اے۔ بدل ہوئے دا ہوئے تے؟ ہاں جی۔ جے زیادہ دھپ ہوئے تے یعنی کہ فل پانی آندا؟ فیر فل پانی۔ تے رات نوں تے فیر بالکل ایہہ ناکام اے، بالکل بند ہو جاندا اے۔ ہاں جی۔ تے ایہدے نال کوئی ایسا سسٹم نہیں لگ جاندا، یو پی ایس سسٹم، کہ جیہڑا ایہنوں چارج کر لے اور بعد چ رات نوں وی اسیں چلا سکیے؟ ہاں جی، دسدے ہین تے بہرحال دینی آدمی واسطے بڑا کم کرنے واسطے جناب، ایہہ تے انسان دی ہوش تے جاندی نہیں۔ جی، جی، جی۔ تے دین اللہ پاک نے بنایا دا تے بڑا کم کرن واسطے دینی بے بہا اے۔ سانوں ذرا تسیں دسو کہ کنیاں پلیٹاں لائی دیاں نیں تے کنی موٹر کیہڑی لائی دی اے؟ پلیٹاں 10 جے لگی دیاں۔ اچھا۔ تے موٹر 3 دی اے۔ ایہہ دوستو، تسیں دیکھ سکدے او کہ ایہہ کنے بائی کنے دیاں پلیٹاں جے؟ ایہہ 170 what دسدے جے۔ اچھا، 170 what. ہاں جی۔ اچھا، ایہہ تسیں سپیشل بنوایا یا ایہہ بنا بنایا ملدا جے ایہدا سٹینڈ جیہڑا؟ ایہہ بنیا بنایا ای مل جاندا اے تے اسیں تے آپے ای جے یعنی کہ بنوایا جی۔ اچھا، تے کنی گہرائی کیتی اے ایہدی تقریباً تھلے؟ ایہدی تقریباً تھلے پنیشن اے۔ اچھا۔ تے اتے ایہدے پلیٹ لا کے نا تے اوہدے تے یعنی کہ اتے فلنچ لا کے تے اوہنوں نٹ لائے دے نیں تے اتے فیر یعنی کہ یعنی کہ کافی مضبوط تھلے بنایا تسیں۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تے کوئی ہوا وغیرہ آندی اے جدوں ہنیری، ایہنوں کوئی نقصان تے نہیں؟ نہیں، اللہ چاہے امید اے کہ اللہ چاہے ٹھیک ای رہنا۔ پہلے کوئی ہنیری آئی وی اے؟ ہاں جی، بے بہا ہنیریاں آئیاں نیں تے ٹھیک ای رہیا۔ ٹھیک رہیا۔ ہاں جی۔ تے ایہہ جھولدا تے نہیں جدوں ہوا آندی اے؟ نہیں۔ اچھا۔ ہاں جی۔ تے دسو ذرا سانوں کہ ایہہ تسیں فیر اگے کیہڑی موٹر لائی جے ذرا؟ ایہہ موٹر ایہو ای دسدے نیں ڈی سی، یعنی کہ دوسری وی لگدی اے تے اوہدے تے یعنی کہ ایہہ ہوندا کہ اوہ فیر کنویٹر اوہ دسدے نیں، اوہ لگدا۔ ایہہ ڈی سی موٹر اے۔ ایہہ تے فیر اوہی اے تے لال پمپ اے نا؟ ہاں جی۔ جیہڑی عام گھراں چ استعمال ہوندی اے۔ نہیں، نہیں، یعنی کہ باڈی اوہ آ جیہنوں موٹر ڈی سی آکھدے جے۔ یعنی کہ ڈی سی انورٹر جیہڑا ہوندا، جیہڑا یعنی کہ چینج کر کے جیہڑا اوہ چلاندا اے۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ پائپ اے جیہڑا تہاڈا دسدے پئے آ تسیں، 3 انچ دا پائپ اے۔ ہاں جی۔ تے ایہدے نال ای دوستو انکل ہوراں نے پیٹر انجن دا بور کرایا دا اے۔ ہاں جی۔ ایہہ جیہڑا پائپ اے، ایہہ 4 انچ دا جے، ہاں جی۔ اور جیہڑا سولر دا اے، ایہہ 3 انچ دا، صرف فرق ایہہ اے۔ ہاں جی۔ کیونکہ جنی پلیٹاں اگر زیادہ کر دتی جان، ہاں جی۔ تے کرنٹ انکل فیر ودھ جائے گا نا؟ ہاں جی، ہاں جی۔ فیر تسیں پائپ وی اگے چینج کر سکدے او، وڈی موٹر وی لگا سکدے او۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اگر پیٹر جیہڑا ایہہ 1 کلہ کنی دیر چ سنجدا جی؟ ایہہ تقریباً ساڈی جیہڑی اے نا زمین، ایہدے حساب نال کوئی تقریباً 2 کلے کڈھ جاندا دیہاڑی چ، جے صحیح ہوئے، پہلے پانی شانی ٹھیک ہوئے تے۔ یعنی کہ پانی ٹھیک ہوئے تے تہاڈا کہن دا مطلب اے کہ 2 کلے منجی آلی پیلی جیہڑی اے، ایہہ پیٹر سنج لیندا اے۔ ہاں جی۔ تے ایہہ سولر جیہڑا اے، کنے کلے پیلی سیندا اے دیہاڑی دی؟ ایہہ وی تقریباً پیلی سدھی پدھری ہوئے نا تے تقریباً 1.5 کلہ، کوئی ایڈا زیادہ فرق نہیں۔ اچھا۔ ہاں جی۔ یعنی کہ اینا زیادہ فرق نہیں اے؟ ہاں جی، ہاں جی۔ ٹھیک اے۔ اچھا دوستو، تسی دیکھ سکدے او کہ ایہہ سولر اور ایہہ انکل ہوراں نے جیہڑا پیٹر لگایا دا اے، ایہہ تاں اک ای جگہ تے ایہناں نے اک ای ہودی بنائی دی اے۔ ایہہ دونوں اکٹھے وی یوز ہو سکدے نیں، پانی دی اگر زیادہ ضرورت ہوئے۔ ہاں جی۔ تے اگر پانی تھوڑی جیہی ضرورت ہوئے تے ایہہ سنگل سنگل وی چل سکدا اے۔ ہاں جی، ہاں جی۔ انکل جی، ساڈے دوستاں نوں دسو کہ ایہدے وچ ٹوٹل خرچہ تہاڈا کنا آیا جی؟ ایہدے وچ تقریباً جی 1 لکھ تے کوئی 25-30 ہزار خرچہ آ گیا۔ ہاں جی۔ ایہناں 10 پلیٹاں اتے ہے؟ ہاں جی، ہاں جی۔ وچے سٹینڈ، وچے موٹر، وچے بورنگ۔ ہاں جی، ہاں جی۔ یعنی کہ 1.25 لکھ روپے تسی کہندے او کہ خرچہ آ گیا۔ ہاں جی۔ تے انکل، ایہہ تسی کی محسوس کردے او؟ تسی ایہہ مطمئن او تسی؟ ہاں جی، ہاں جی۔ جیہڑے دوسرے دوست نیں، اوہناں نوں تسی کی مشورہ دینا چاہندے او کہ لگان کہ نقصان تے نہیں ایہدا کوئی؟ نہیں، ایہہ صحیح گل آ، چاہے کوئی نقصان والی چیز نہیں، فائدے مند آ۔ اللہ پاک نے ذہن انسان نوں دتا تے ایجاد ہوئی اے چیز تے بہتری واسطے آ۔ زبردست۔ تے ایہدے چ اک چیز دی اے ذہن چ آؤندی اے کہ اوہ اللہ پاک ہدایت ای دے تے کوئی اونج نہ، یعنی کہ چوری، اوہ تے ہن یعنی کہ گھراں چ وی کوئی اس طرح the time آئے تے لوک ٹھوا کے وی لے جاندے نیں، تے باقی ہور ایہدے بارے چ باقی ٹھیک اے۔ باقی ایہدا کوئی نقصان نہیں، کوئی بل نہیں اے۔ ہاں جی، ہاں جی۔ کوئی فیول کوئی تیز نہیں پیندا۔ اچھا۔ ہاں جی۔ تے انکل جی، بہت شکریہ، مہربانی، thank you, اللہ پاک تہانوں خوش رکھے۔ تے اسی جاندی واری سانوں ذرا تسی دس دیو کہ تہاڈا ناں کی اے؟ میرا ناں محمد یعقوب جی۔ محمد یعقوب۔ ہاں جی۔ تے ایہہ کیہڑا پنڈ جے؟ چک وچلا۔ چک وچلا۔ ہاں جی۔ تے ایہدے جیہڑے آلے دوالے پنڈ نیں، کیہڑے کیہڑے پنڈ جے؟ ایہدے آلے دوالے ملا جے، کوٹ سکروڑ، تحصیل یعنی کہ ظفروال چ آؤندے نیں۔ اچھا۔ ہاں جی۔ انکل، ایس سولر پمپ تے تسی کنی ایس ٹائم جیہڑی اے مونجی اے، ایہدی کاشت کر رہے او؟ ایہہ ایس دفعہ جناب پہلا ای سال اے تے تقریباً کوئی 3 کلے، 3 ایکڑ یعنی کہ لائی اے۔ اچھا۔ اوہدے وچ پیٹر یعنی کدو کیتا نا تے اودوں پیٹر نوں چلایا۔ ٹھیک اے۔ مدد واسطے کہ یعنی کہ چھیتی پانی ہو جاندا۔ جلدی ہو جائے۔ ہاں جی۔ جی، جی۔ تے اوہدے وچ تقریباً 20 کو لیٹر تیل یعنی کہ خرچ ہویا۔ ٹھیک اے۔ باقی اللہ چاہے ایہدے نال ای اودوں دا چلن ڈیا دا کم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جی۔ تہاڈا کہن دا مطلب اے کہ 3 ایکڑ جیہڑی اسی ایہہ مونجی لگائی اے، ہاں جی۔ صرف کد کرن لگیاں 20 لیٹر تیل اسی خرچ کیتا اے۔ ہاں جی۔ باقی اللہ پاک دی مہربانی نال سارا کم تسی سولر توں ای لے رہے او۔ ہاں جی۔ بہت زبردست۔ ہاں جی۔ تہانوں اللہ پاک خوش رکھے۔ سانوں بڑی خوشی ہوئی اسی تہاڈا پلانٹ دیکھیا۔ ہاں جی۔ اور ایتھوں سانوں کافی اسی موٹیویٹ ہوئے آں کہ سانوں کافی اچھا آئیڈیا ملیا تہاڈا نا۔ ہاں جی۔ بہت شکریہ، مہربانی۔